محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. منيبين إليه واتقوه وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين. وقال النبي صلى الله عليه وآله وسلم: بين العبد وبين الشرك ترك الصلاة. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. درود و سلام امام کائنات امام الہدا امام اعظم پوری امت قائد اعظم میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. زمانہ بڑی تیزی دے نال قیامت کی طرف بڑھ رہا ہے. قیامت دے احوال، قیامت دے حالات، قیامت دی نشانیاں بڑی ہی تیزی دے نال پوریاں ہو رہی ہیں. محدثین کرام نے قیامت دی نشانیاں، قیامت دی علامات دو حصے اندر تقسیم کیتیاں. ایک نے علامات صغرا، ایک نے علامات کبرا. قیامت دی چھوٹی علامات اور قیامت دی بڑی علامات. قیامت دی بڑی علامات اندر محدثین کرام نے سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی موت پاک نو بھی قیامت دی ایک علامت قرار دیتا ہے. نبی علیہ السلام تے موت آنا یہ بھی قیامت دی ایک نشانی ہے. حضرات محترم، علامات صغرا، علامات کبرا، جی میں نماز جنازہ پڑھ دے آنا تو دے اندر ایک دعا ہے: اللہم اغفر لحینا
و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا۔ اللہ ساڈے زندیاں نو معاف کر دے، ساڈے مردیاں نو معاف کر دے، جو حاضر نے انہاں نو معاف کر دے، جو غیب نے انہاں نو معاف کر دے، و صغیرنا ساڈے چھوٹیاں نو معاف کر دے، و کبیرنا ساڈے بڑیاں نو معاف کر دے۔ علامات صغرا، قیامت دی چھوٹی علامات، علامات کبرا، قیامت دی بڑی علامات۔ قیامت دی بڑی علامات دے اندر چند ایک علامتاں باقی نے۔ قیامت دے قائم ہون اندر جو بڑی بڑی علامات نے، انہاں دے اندر چند ایک علامات باقی نے۔ مثلا فرمایا اللہ دی زمین دے وچوں ایک جانور نکلے گا، جانور لوگاں نال کلام کرے گا، گفتگو کرے گا، حیوان ہو کر کے، ڈنگر ہو کر کے بولے گا لوگاں نال۔ جو سوال اس جانور تو پوچھا جائے گا وہ دا جواب دے گا، جو گل کرو گے تواڈے نال اس گل دا جواب دے گا۔ یہ علامت بڑی ہے اور باقی ہے۔ فرمایا آسمان دھواں چھوڑے گا، زمین تے دھواں ہی دھواں ہوئے گا، یہ علامت جو باقی ہے۔ جناب مہدی علیہ الرحمہ دا ظہور ہوئے گا، یہ علامت جو باقی ہے۔ سیدنا عیسیٰ ابن مریم زندہ آسمان تو زمین تے آن گے، یہ علامت جو باقی ہے۔ فرمایا سیدنا عیسیٰ ابن مریم دی زندگی اندر دجال نکلے گا، فتنہ دجال ظاہر ہوئے گا، یہ علامت جو باقی ہے۔ جناب عیسیٰ ابن مریم دجال نو قتل کریں گے، اور یاجوج و ماجوج دا فتنہ آئے گا، یہ علامت جو باقی ہے۔ جناب عیسیٰ ابن مریم 40 سال زمین تے رہن گے، اللہ دی زمین نو عدل نال، انصاف نال بھر دین گے۔ حضرات محترم، چند ایک علامتاں بڑیاں بڑیاں باقی نے۔ چھوٹی چھوٹی علامات ویسے ہی پوری ہو چکی ہیں، قیامت دی چھوٹی علامتاں ویسے ہی پوری ہو چکی ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا قیامت اتنی تیزی نال آئے گی، قیامت اتنی تیزی نال قائم ہوئے گی، قیامت دے قائم ہونے اندر کوئی سال، مہینے، ہفتے، دن نہیں لگن گے، اتنی تیزی نال قیامت قائم ہوئے گی۔ فرمایا ایک شخص اپنے جانور دا دودھ دو رہا ہوئے گا، اپنی گائے، بھینس، اونٹنی اس دا دودھ نکال رہا ہوئے گا۔ تسی جٹ لوگ ہو، جدو بھی کوئی بندہ دودھ دون لگتا ہے، دھار کڈن لگتا ہے، تو ایک دھار جدو ماردا ہے نا اپنے برتن تے دوجی دھار جلدی نال ماردا ہے، او دے اندر کوئی فاصلہ فرق اتنا زیادہ نہیں ہوندا۔ فرمایا ایک دھار اپنے برتن گرائے گا، دوسری دھار برتن اندر اجے نہیں پہنچے گی کہ اس تو پہلے قیامت قائم ہو جائے۔ حضرات محترم، ایک حدیث اندر فرمایا ایک شخص روٹی کھا رہے ہوئے گا، این کر کے لقمہ تھوڑے گا، اجے تک منہ اندر داخل نہیں کیتا، اس تو پہلے قیامت قائم ہو جائے گی۔ ایک بندہ اپنے جانورہ دا حوض ٹھیک کر رہے ہوئے گا، فرمایا اجے تک اس نے اپنے جانوروں کو دے اندر پانی نہیں پلایا، قیامت اس تو پہلے قائم ہو جائے گی۔ حضرات محترم، قیامت دے فتنے بہت زیادہ نے، قیامت دی نشانیاں بہت زیادہ نے، خصوصاً جس دور چو اسی گزر رہے ہیں، قدم قدم تے فتنے، بات بات تے فتنے، کوئی جگہ ایسی نہیں جڑی فتنے تو بچی ہوئے۔ حضرات محترم، فتنیاں نے چار چفیرے گھیر لے، قیامت دے فتنے اور قیامت دی نشانیاں چھوٹی چھوٹی اتنی پوریاں کافی بڑیاں چند علامتاں باقی نے، چھوٹی علامات تے ویسے ہی پوری ہو چکی ہیں۔ فرمایا جدو قیامت قریب آئے گی، اللہ دی زمین تے آسمان تو فتنے انج نازل ہون گے، حدیث پاک تے غور کرنا۔ فرمایا جس طرح ایک تسبیح ہوندی، تساں ساریاں تسبیح دیکھیے،
ਤਸਬੀਹ ਅੰਦਰ ਇੱਕ ਧਾਗਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਕਈ ਮਣਕੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਇੰਜ ਕਰਕੇ ਬੰਦੇ ਨੇ ਤਸਬੀਹ ਨੂੰ ਪਕੜੇ ਹੋਇਆ ਹੈ, ਥੱਲੋਂ ਧਾਗੇ ਦੇ ਟੁੱਟਣ ਦੀ ਦੇਰ ਹੈ, ਧਾਗੇ ਨੂੰ ਕੱਟ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਧਾਗੇ ਨੂੰ ਤੋੜ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਕੋਈ ਮਣਕਾ ਉਸ ਤਸਬੀਹ ਅੰਦਰ ਬਾਕੀ ਰਹਿੰਦਾ ਨਹੀਂ। ਬੰਦੇ ਨੇ ਤਸਬੀਹ ਪਕੜੀ ਹੈ, ਧਾਗਾ ਟूट गया है, सारे मणके पै दर पै ज़मीन ते गिर जान दे। महबूब मुस्तफ़ा ने फरमाया जदों क़यामत करीब आएगी आसमान तो इस तरह फितने नाजिल होणगे जिस तरह तस्बीह दे मणके गिरदे ने। एक बंदा सुबह दे वक़्त मोमिन होएगा, शाम होने तो पहले अपना ईमान बेच देगा। एक शख्स शाम दे वक़्त ईमानदार होएगा, सुबह दा सूरज तुलू होने तो पहले ईमान तो खाली होएगा। हजरात मुहतरम अज क्या है, लोग कत्ल हो रहे हैं, लोग मर रहे हैं, न मारन वाले नू पता है न मरन वाले नू पता है। मारन वाले नू ये नहीं पता मैनू मार किस वजह तुरया वां, मेरी ये नाल दुश्मनी क्या है। और जो बंदा मर रहा है उसते इलम अंदर नहीं है कि मैनू क्यों मारिया जा रहा है। एक क़यामत दे फितरे ने, एक क़यामत दी निशानियां ने। कुर्बे क़यामत खून आम हो जाएगा, कत्लो गारत आम हो जाएगी, बात बात ते लड़ाई, छोटी छोटी बातां ते कत्ल। पहले ज़माने अंदर लोग बड़े बड़े मजाक एक दूजे नाल कर लिया करते सन और बर्दाश्त भी करते सन। हुण छोटी जी बच्चियां दी बातां तो लड़ाई हो गई और बात कत्लो गारत तक जा पहुँचती। क़यामत दे फितने ने, क़यामत दी निशानियां ने। हज़रात मुहतरम फरमाए जदों क़यामत करीब आएगी अल्लाह दी ज़मीन ते वालिदैन दी नाफरमानी आम हो जाएगी, वालिदैन दी नाफरमानी आम हो जाएगी। मैनू एक पिंड, एक बस्ती, एक चक, एक गांव ऐसा दसो जिस गांव दे अंदर माँ बाप की नाफरमानी नहीं होती। पूरी अल्लाह की ज़मीन ते सैकड़ों लाखों करोड़ों की तादाद विच बस्तियां मौजूद ने। हज़रात मोहतरम एक बस्ती ऐसी दसो जिस बस्ती अंदर माँ बाप की नाफरमानी नहीं होती। ये क़यामत की निशानी है, ये क़यामत के फितने ने। फरमाया जदों क़यामत करीब आएगी अल्लाह की ज़मीन ते गाने बजाण दे हालात आम हो जाणगे, गाना आम हो जाएगा। हुण मैनू दसो किहड़ी जगह है जिहड़ी गाने की आवाज़ तो महफूज है। हुण ते अल्लाह दे घर महफूज नहीं। बंदा जदों मस्जिद च आंदा है ना, पाक हो के आंदा है, साफ हो के आंदा है, ताहिर हो के आंदा है, तैयब हो के आंदा है, वुज़ू करके आंदा है, गुसल करके आंदा है, नेकी लई आंदा है, इबादत लई आंदा है, बंदगी लई आंदा है, सजदे लई आंदा है, क़याम लई आंदा है, रकू लई आंदा है, अपने अल्लाह के सामने झुकण आंदा है। इस तो पाकीज़ा कोई हालत नहीं है कि बंदा पाक हो करके अल्लाह पाक दे पाक घरे जा गया है। बस जमात खड़ी है, एक फोन दे वजन दी देर है, एक मोबाइल दे वजन दी देर है। ऐसी घंटी इंडिया दी कंजरी दा गाना, पाकिस्तानी कंजरी चंगी नहीं लगती। पूरी मस्जिद दी नमाजियां दी नमाज खराब हो जाएगी। ये क्या है? ये क़यामत दे फितरे ने, ये क़यामत दी निशानियां ने, ये क़यामत दी अलामात ने। मेरे भाइयों, दोस्तों, बुजुर्गों, अल्लाह दी कसम इतने साढ़े सर ते बाल नहीं जितने क़यामत दे फितरे ने। इतने साढ़े सर ते बाल नहीं। आज अगर कोई बंदा कहे ना मैं मसीते बह जाना वा, न किसी नाल बोलना है, न किसी नाल कलाम करना है, मैं अपने घर का दरवाज़ा बंद कर लेना वा, किसी नाल गुफ्तगू नहीं करता, वादा घाटा नहीं करता, मैं फितना तो बच जावांगा, मैं मस्जिद विच बह जाना वा, बाहर निकलांगा नहीं, वादा घाटा करांगा नहीं, मैं फितना तो बच जावांगा, नहीं बच सकता। फितने मसाजिद के अंदर दाखिल हो चुके हैं, फितने घरां दे अंदर दाखिल हो चुके हैं। हज़रात मुहतरम, क़यामत दे फितने, क़यामत की अलामात, क़यामत की निशानियाँ। महबूब मुस्तफ़ा ने फरमाया जदों क़यामत करीब आएगी ना अल्लाह की ज़मीन ते ऐसियां औरतां आणगियां जिहड़ियां लिबास पहनण दे बावजूद नंगियां होणगियां, लिबास पहनण दे बावजूद बरना होणगियां। तीन माने इस हदीस के मुहद्दिसीन ने बयान किए ने, जरा गौर करो। पहला माना औरत का लिबास इतना बरीक होएगा कि उसका जिसम झलक मारदा होएगा। दूसरा माना औरत का लिबास इतना टाइट होएगा कि उसदे चों जिसम की साख्त वाजे होएगी। तीसरा माना औरत का लिबास इतना शार्टकट होएगा, पर्दे दे आज़ा नहीं छुपणगे। अज औरतों के चेहरे नंगे ने, औरतों दी पिंडलियां नंगियां ने। हज़रात मोहतरम, ये क्या है? औरतों के बाजू नंगे ने। ये क़यामत के फितने ने। अल्लाह दी कसम, गौर करो, क्या ये लिबास साढ़े घर अंदर नहीं है? साड़ियाँ मामा बहना बेटियां ये लिबास नहीं इस्तेमाल कर रही हैं?
اگر یہ لباس ساڈے گھر چ نہیں ہے نا پھر اللہ دا شکر ادا کرو، اگر یہ لباس ساڈے گھر چ ہے پھر فکر کرو قیامت دے فتنے ساڈے گھراں دے اندر داخل ہو چکے ہیں۔ قیامت دے فتنے ساڈے گھر، سانو تے کوئی فکر لگی نا بس پیسہ آنا چاہیے، مال آنا چاہیے، ڈبل شاہ ہو جاواں، میرے کو ایک وادی ہے 2 ہو جان، ایک قلعہ ہے تے 2 ہو جان، ایک گڈی ہے تے 2 ہو جان، ایک کوٹھی ہے تے بندہ اسی چکر چ پیا نا، سعودی عرب جا رہا ہے، بیرون ملک جا رہا ہے، یورپ جا رہا، کس لئی؟ پیسہ کمان لئی۔ سانو تے کیوں فکر لگی ہے؟ بس پیسہ آنا چاہیے، مال آنا چاہیے، ساڈے کول دولت آنی چاہیے، بینک بیلنس جمع ہونا چاہیے۔ حضرات محترم غور کرو، فکر کرو، ساڈے گھراں دے اندر قیامت دے فتنے داخل ہو چکے ہیں، گھراں دے اندر داخل ہو چکے ہیں۔ میں آج دے خطبہ جمعہ اندر زیادہ نہیں، صرف ایک علامت دا ذکر کرنا چاہنا، ایک نشانی نو بیان کرنا چاہنا۔ دعا فرماؤ اللہ پاک حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تواڈا جمعہ کتنے بجے ختم ہوندا ہے جی؟ 1:30 بجے۔ اچھا حضرات محترم توجہ، جڑی گل میں تانوں سمجھانا چاہنا، اللہ دے نبی فرماندے نے جدوں قیامت قریب آئے گی نا، توجہ فرما اللہ دی زمین تو دین بھی مٹ جائے گا، اسلام بھی مٹ جائے گا۔ دین اینج نہیں مٹے گا بھائی صبح دے وقت لوگ مومن نے شام نو سارے کافر ہو جان، اینج نہیں ہوئے گا۔ حضرات محترم فرمایا دین نو توڑیا جائے گا، دین نو توڑیا جائے گا، دین ٹوٹے گا۔ دین نو توڑن کے کون؟ صحابہ نے سوال کیتا ہے، محبوب نے فرمایا دین نو مسلمان توڑ دیں گے۔ کون توڑن گے؟ بولو ذرا، مسلمان توڑن گے۔ صحابہ حیران ہو گئے، محبوب مسلمان دین نو توڑ دیں گے؟ یہودی نہیں، عیسائی نہیں، سکھ نہیں، بدھ مت نہیں، مسلمان دین نو توڑن گے؟ فرمایا ہاں میرے صحابیوں، مسلمان دین نو توڑ دیں گے۔ فرمایا سب تو پہلی کڑی جڑی دین دی ٹوٹے گی نا، دین کڑیاں کڑیاں ہو کے ٹوٹے گا۔ نماز دی کڑی، روزے دی کڑی، حج دی کڑی، زکوٰۃ دی کڑی، صدقات دی کڑی، دعاواں دی کڑی، ایک کڑیاں نے دین اسلام ایک زنجیر دی مانند ہے نا۔ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اللہ دی رسی نو مضبوطی نال تھام لو، اللہ دے زنجیر نو مضبوطی دے نال پکڑ لو۔ زنجیر اندر کئی کنڈیاں ہوندیاں نے نا، فرمایا دین کنڈیاں کنڈیاں ہو کے، کڑیاں کڑیاں ہو کر کے ٹوٹے گا۔ سب تو پہلی کڑی جڑی دین دی توڑی جائے گی وہ نماز ہوئے گی۔ کی ہوئے گا؟ نماز ہوئے گی۔ لوگ نماز چھوڑ دیں گے، لوگ نماز بھلا دیں گے، لوگ بے نماز بن جان گے، ہون گے مسلمان، ہون گے کلمہ گو، کلمہ پڑھن گے، مسلمانی دا دعویٰ کرن گے، نماز نہیں پڑھن گے۔ حضرات محترم تساں غور کرنا ہے، میں آج صرف اسی مسئلے نو ذکر کرنا چاہنا، مسئلہ نماز۔ دین دی پہلی کڑی جڑی ٹوٹے گی وہ نماز ہوئے گی۔ جبکہ تسی قرآن پاک تے غور کرو نا، اللہ پاک نے سب تو زیادہ جس چیز تے زور دیتا ہے نا، جس مسئلے تے، وہ مسئلہ نماز ہے۔ قرآن پاک اندر 2 کم 90 مرتبہ، 2 کم 90 مرتبہ یعنی 88 مرتبہ ذکر نماز دا ہے۔ جتنا اللہ پاک نے اس تے زور دیتا ہے نا، اتنا ہی مسلمانہ انہوں توڑ دیتا ہے۔ ہر کم دا خمیازہ نماز بھگت رہی۔ تسی کتھے سی نماز تے نہیں آئے جی؟ آج تسی زور تے، میرے مہمان آ گئے سی جی، میں تا نماز تے نہیں آیا۔ تسی اثر دی نماز تے نظر نہیں آئے جی، او میری گاکی دا ٹائم سی جی تے میں پھر تا نہیں آ سکیا۔ تسی مغرب دی نماز تے لیٹ سی جی، کتھے سی تسی؟ او جی مولانا اتھے کرکٹ دا میچ سی تے والی وال چل رہا سی تے پھر میں لیٹ ہو گیا۔ تسی عشاء دی نماز تے نہیں آ جی، میرے گھر فوتکی سی تے غمی سی تے پریشانی سی تے میں مسیح تے نہیں۔ یعنی خوشی آئے تا نماز چھوڑ دیاں، غمی آئے تا ہر کم دا خمیازہ نماز بھگت رہی ہے۔ جبکہ اللہ پاک نے اپنی پاک کلام قرآن پاک اندر اس مسئلے نو پتہ کی میں بیان کیتا ہے؟ یقین جانو ہون تے حالت پتہ کیے، گھراں دے گھر بے نماز، مرد بے نماز، عورتاں بے نماز، جوان بے نماز، بوڑھے بے نماز، بچے بے نماز، حتیٰ کہ وہ شخصیات جنہاں نو ویک کر کے چھوٹے جے بچے نے سبق لینا ہے، تربیت لینی، والدین
والدین بے نماز نے، مینوں دسو اولاد نمازی کتھوں بنے گی؟ بچہ گھروں ہی سکھدا ہے نا، ہر حرکت بچہ اپنے گھر تو سکھدا ہے۔ جدو والدین بے نماز نے بچہ نمازی کیویں بنے گا؟ آئیے قرآن پاک اندر اللہ پاک نے اس مسئلے نو پتہ کیویں بیان کہ ہن حالت یقین جانو یہ ہے کہ لوگ نماز نو چھوڑنا گناہ سمجھدے ہی نہیں، لوگوں دے ذہن وچ ہی نہیں ہے، یعنی لوگ اس نماز نو چھوڑنا اپنے نزدیک گناہ ہی نہیں سمجھتے، جبکہ کتنا بڑا گناہ ہے۔ آئیے میں قرآن پاک پڑھنا چاہنا اور مسئلہ سمجھانا چاہنا، قرآن پاک دے الفاظ پہ غور کرنا۔ اللہ فرماندے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ، فرمایا لوگوں نماز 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 پڑھو، نماز چھوڑ کر کے مشرک نہ بننا۔ لوگوں جڑا بندہ بے نماز ہے اللہ پاک دا قرآن انہوں مشرک کہہ رہا ہے۔ اس قرآن دی آیت دے نال جوڑ جوڑیے پیغمبر دی حدیث میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک فرماندے نے بین العبد و بین الشرک ترک الصلاۃ، مسلمان دے درمیان اور مشرک دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے۔ بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان دے درمیان اور کافر دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے۔ دو بندے کھڑے نے، ایک بندہ مسلمان ہے ایک بندہ کافر ہے، مسلمان دیاں بھی دو اکھاں نے کافر دیاں بھی دو اکھاں نے، مسلمان دے بھی دو کان نے کافر دے بھی دو کان نے، مسلمان دیاں بھی دو ہاتھ نے کافر دے بھی دو ہاتھ نے، مسلمان دا بھی نک منہ تے متھا ہے کافر دا بھی نک منہ تے متھا ہے۔ کیویں پتہ چلے گا اے بندہ مسلمان ہے اے بندہ کافر ہے؟ ایک مسلمان ہے ایک کافر ہے، فرق کیویں ہوئے گا؟ اذان ہوئے گی، جڑا مسلمان ہے وہ چل کر کے نماز پڑھے گا، جڑا کافر ہے وہ نماز دے قریب نہیں جائے گا۔ فرق نماز کرے گی، پیمانہ نماز نو بنا دیتا ہے، کسوٹی نماز نو بنا دیتا ہے، معیار نماز نو بنا دیتا ہے۔ اللہ فرماندے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ، فرمایا لوگوں نماز پڑھو، نماز چھوڑ کر کے مشرک نہ بننا۔ لوگوں جڑا بندہ بے نماز ہے اللہ پاک اس بندے دے چہرے دا نور چھین لیندے جے، جڑا بندہ بے نماز ہے اللہ پاک او دی جوانی چو برکت اٹھا لیندے جے، جڑا بندہ بے نماز ہے او دی زندگی چو برکت ختم ہو جاندی ہے، جڑا بندہ بے نماز ہے او دی روٹی چو برکت ختم ہو جاندی ہے، جڑا بندہ بے نماز ہے او دے لقمے چو اللہ پاک برکت چھین لیندے جے، جڑا بندہ بے نماز ہے اللہ پاک کو دے گھر دے وچوں برکت اٹھا لیندے جے، جڑا بندہ بے نماز ہے اللہ پاک کو دی اولاد دے وچوں برکت ختم فرما دیندے نے، جڑا بندہ بے نماز ہے لوگوں او دے ہاتھ دے وچوں برکت اٹھ جاندی ہے، جڑا بندہ بے نماز ہے او دی زبان چوں اللہ برکت چھین لیندے جے، جڑا بندہ بے نماز ہے اللہ پاک اونوں دنیا تے تنگ کر دیندے نے، جڑا بندہ بے نماز ہے او دکھاں مصیبتاں تے پریشانیاں دا شکار رہندا ہے، جڑا بندہ بے نماز ہے وہ ٹینشن دا شکار رہندا ہے، جڑا بندہ بے نماز ہے وہ برادری دے جھگڑے اندر پھسیا رہندا ہے، جڑا بندہ بے نماز ہے وہ محلے دے جھگڑے اندر پھسیا رہندا ہے، جڑا بندہ بے نماز ہے اللہ او دے گل نافرمان بیوی پا دیندا جے، جڑا بندہ بے نماز ہے او دی اولاد نافرمان ہو جایا کردی ہے، جڑا بندہ بے نماز ہے اللہ پاک انہوں دنیا تے بھی عبرت دا نشان بنا دے نے، قیامت والے دن بھی انہوں عبرت دا نشان بنان گے۔ جڑا بندہ بے نماز ہے لوگوں بے نماز بندے دی معیشت تنگ ہو جاندی ہے، بے نماز بندے دی معیشت تنگ ہو جاندی ہے، جڑا بندہ بے نماز ہے جدو دنیا تو جاندا ہے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے لوگوں بے نماز بندے نو موت آئے گی تے پیاس دی حالت دے اندر پیاسا مرے گا تسا مرے گا، بے نماز بندہ پوری دنیا دا پانی دے پیٹ چ اتار
اعتبار دیتا جائے اس بندے دی پیاس نہیں بجھے گی۔ بے نماز بندے نو لوگو جڑا بندہ بے نماز ہے، بے نماز بندہ عذاب قبر اندر مبتلا ہو جاندا جے۔ جڑا بندہ بے نماز ہے ایدی قبر اندر جہنم دا دروازہ کھول دیتا جاندا ہے۔ جڑا بندہ بے نماز ہے ایدی قبر اندر اگ دا بستر لگا دیتا جاندا ہے۔ جڑا بندہ بے نماز ہے اینو اگ دا لباس پہنا دیتا جاندا ہے۔ جڑا بندہ بے نماز ہے اس تے قبر تنگ کر دیتی جاندی۔ جڑا بندہ بے نماز ہے لوگو ایدی اس بندے نو قیامت تک عذاب قبر وچ مبتلا کر دیتا جاندا ہے۔ جڑا بندہ بے نماز ہے قیامت تک عذاب قبر اندر مبتلا رہے گا۔ قیامت قائم ہوئے گی، قبراں پھٹن گیاں، لوگ قبراں چوں باہر نکلن گے۔ بے نماز بندہ جدو قبر چوں باہر نکلے گا اللہ پاک بے نماز بندے دی اکھاں دا نور چھین لین گے۔ بے نماز بندے کل قیامت والے دن اکھاں دا نور نہیں ہوئے گا۔ میرے تے نہیں اعتبار، بے شک نہ اعتبار کرو، اے اللہ دی پاک کلام قرآن پاک اس تے اعتبار کر جاؤ، نشانی لگا لو، گھر جا کے قرآن پڑھ لینا۔ اللہ پاک دے قرآن دا 16واں پارہ جے، کتنا پارہ ہے؟ 16واں پارہ۔ سورت دا نام سورت طٰہٰ۔ اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ جڑا بندہ ساڑی نماز تو منہ موڑ دے اللہ فرماندے نے اسی معیشت تنگ کر دیتا کر دیاں، اسی معیشت تنگ کر دیتا کر دیاں۔ جڑا بندہ نماز تو منہ موڑ دے اسی دی معیشت نو تنگ کر دینے آں۔ آج ملک پاکستان دی معیشت تنگ ہے، وجہ کی اور بھی کئی ایک وجوہات نے، ایک وجہ اے ہے حکمران بے نماز نے، رعایا بے نماز ہے۔ ایک وجہ اے ہے جدو حکمران سن نا سیدنا عمر بن خطاب جیسے جڑے تہجد دے وقت اٹھ کر کے گلیاں دے اندر چکر لگایا کر دے سن، میری رعایا دے وچوں کوئی بندہ بھوکا تے نہیں ستا، اللہ دی قسم اس وقت آسمان تو سونے دی بارش نازل ہوتی سی۔ جدو حکمران ہی ایسے آ گئے جنہاں نو آندھی نماز ہی نہیں پڑھنا تے دور دی گل ہے کہ حکمران انجے نہیں آندے، یہ ساڑھے عملہ دی وجہ تو ہے۔ جمیں دی عوام ہوئے گی حکمران بھی ایسا ہی اللہ لے کے آندہ ہے۔ اسا نماز چھوڑی اللہ نے ظالم حکمران مسلط کر دیتے ہیں۔ حضرات محترم انہاں دے منگلیاں دے اندر کوٹھی اندر اے سی چل رہے ہیں، انہاں دی بجلی بند نہیں ہوندی، ساڑھی جان ہی لوڈ شیڈنگ تو نہیں چھوٹتی۔ وجہ کیا ہے؟ ایک وجہ یہ ہے کہ ایسا نماز جنہیں رب دا حیا نہیں کیتا پھر اللہ نے وہ بھی حیا نہیں کیتا۔ بے نماز بندے دی معیشت اللہ پاک تنگ کر دیں دن۔ پہلی نشانی پہلا اللہ دی قرآن نے جڑی پہلی خبر بیان کی۔ دوسری خبر اللہ فرماندے نے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ بے نماز بندے نو قیامت والے دن اللہ پاک کھڑا کرن گے، اکھاں دا نور کوئی نہیں، اکھاں دا نور کوئی نہیں۔ بے نماز بندہ اکھاں تو اندھا ہے، اکھاں تو اندھا ہے، رو رہا ہے، چیخ رہا ہے، چلا رہا ہے تے کی آندا ہے رب لما عشرتنی اعمیٰ وقد کنت بصیرا۔ اے اللہ تو میں نے اندھیاں کر کے کیوں اٹھایا؟ دنیا تے میں ویندا سی، میرے کو اکھاں دا نور سی، نور چاننا، اے اللہ تو میں نے اندھیاں کر کے کیوں اٹھایا ہے؟ میں دنیا تے ویندا سی، دنیا تے میرے کو اکھاں سن، آج میری اکھاں کتھے نے؟ یہ بندہ رو رہا، چیخ رہا، چلا رہا تے اللہ پاک نے جواب کی دیتا ہے، فرمایا کذالک اتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسی۔ اے میرے بندے میری آیات تیرے تک پہنچیاں، میری نشانیاں تیرے تک پہنچیاں، میری آوازاں تیرے تک پہنچیاں، حی علی الصلاح حی علی الفلاح تیرے کم دے نال ٹکراندا رہیا ہے۔ میرے بندے تو نماز بھول گیا ہے، میں تینوں بھول گیا ماں، تو نماز
نماز دا حیا نہیں کیتا میں تیرا حیا نہیں کرنا تو نماز بلا دیتی اساں تینوں بلا دیتا ہے او لوگو ذرا ٹھنڈے دماغ دے نال سوچو قیامت والے دن جس بندے نو اللہ پاک بلا دین گے جس بندے نو اللہ پاک بلا دین گے قیامت نو حالت کیفیت کی ہوئے گی ہر بندہ نفسا نفسی دی عالم دے اندر اتھے بڑے بڑے نبی کہہ رہے ہونگے رب نفسی رب نفسی رب نفسی اللہ سانو بچا لے سانو بچا لے اللہم سلم اللہم سلم اتھے نبیاں دی زبان تے ہوئے گا ساری دنیا کھڑی ہوئے گی اللہ پاک دے رحم و کرم تے کھڑی ہوئے گی وہ لوگوں جس تے اللہ رحم کرے گا وہی جنت اندر جس تے اللہ رحم کرے گا وہی انہوں معافی ملے گی تے میں نو دسو جس دن ساری دنیا اللہ دے رحم و کرم تے ہوئے گی پھر اس دن اللہ پاک جنوں بھلا دے گا او بدبخت کدھر جائے گا مریاں تے موت بھی کوئی نہیں آنی بے نماز بندہ اکھاں تو اندھا ہے تے قیامت دا دن کوئی چھوٹا موٹا دن نہیں قیامت دا دن 50,000 سال دا دن ہوئے گا اللہ دے محبوب پیغمبر فرماندے نے 50,000 سال دا دن اللہ دا قرآن بیان کردہ ہے 50,000 سنہ 50,000 سال دا دن جس دن بچے بوڑھے ہو جان گے جس دن بچے بوڑھے ہو اتنا لمبا دن ہوئے گا بچے بوڑھے ہو جان گے قیامت دی علامات قیامت دیاں ہولناکیاں قیامت دیاں نشانیاں نبی پاک فرماندے نے بے نماز بندہ قیامت والے دن جدو اللہ پاک دی عدالت اندر آئے گا 50,000 سال دا دن نے کئی 100 سال لگ جان گے بے نماز بندے نو میدان معاشر پہنچ دے جانا کتھے ایتھے قبر بنی ہے آلی دے قبرستان دے اندر روانے دے قبر ایس تواڈے علاقے دے قبرستان وچ قبر بنی ہے ایتھوں ہی بندے دی قبر پھٹی ہے بندہ قبر چوں باہر نکلے ہن جانا کتھے جانا میدان عرفہ دے اندر میدان عرفہ کتھے سعودی عرب دے اندر جتے حاجی جا کے حج ادا کردے نے قریبی تازہ تازہ میرے بھائی سکندر صاحب عمرہ کر کے آئے نے انہاں نوں پوچھو اتھے دیاں بہاراں بھی الگ نے دعا فرماؤ اللہ پاک سانو ساریاں نوں اپنے گھر دی حاضری نصیب فرمائے بار بار نصیب فرمائے حضرات محترم بڑی توجہ میدان عرفہ دے اندر پہنچنا ہے بندہ اکھاں تو اندھا ہے یہ تو پیدل میدان عرفہ دے اندر کئی 100 سال لگ جان گے بے نماز بندے نو بے نماز بندہ جدو اللہ پاک دی عدالت چاہے گا اللہ فرماندے نے میرے فرشتو اس بندے دا حساب شروع کرو اللہ جی حساب کتھوں شروع کرنا ہے اللہ فرماندے نے حساب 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 شروع ہونے لگا بندے دا حساب کتھوں شروع کرنا ہے اول ما یحاسب به العبد الصلاۃ سب تو پہلے حساب نماز دے دی نماز چیک کرو اللہ جی بندہ بے نماز ہے فرمایا انہوں پکڑ لو انہوں جکڑ لو انہوں لے جاؤ جہنم اندر بے نماز بندے نو فرشتیاں پکڑیا جکڑیا لے کے گئے جہنم اندر بے نماز بندہ جدو جہنم میں جائے گا علی دے باسیاں روانے تو آن والے آؤ ارد گرد تو چکر لان والے آؤ ایک پیغام تینوں دینا چاہنا ہوں نبی پاک فرماندے نے بے نماز بندہ جدو جہنم اندر جائے گا حدیث سنن ابی داؤد اندر موجود ہے حدیث دی سند دا میں ذمہ دار ہوں نبی پاک دا سچا فرمان پڑھ رہا ہوں نبی پاک فرماندے نے بے نماز بندہ جہنم اندر 4 کافراں دا ذکر کیتا نبی پاک نے فرمایا بے نماز بندے نو سنگت ملے گی فرعون دی ملے گی بے نماز بندے نو سنگت ملے گی حمان دی ملے گی بے نماز بندہ جہنم اندر جائے گا قارون دے نال جائے گا بے نماز بندہ جہنم اندر جائے گا ابی بن خلف دے نال جائے گا 4 کافراں دا ذکر کیتا نبی پاک نے 4 کافراں دا تذکرہ کیتا نبی پاک نے 4 کافراں دا نام لیا نبی پاک نے بے نماز بندہ فرعون دے نال بے نماز بندہ قارون دے نال بے نماز بندہ حمان دے نال بے نماز بندہ ابی بن خلف دے نال جے تسی توجہ کرے تو میں تانوں مسئلہ سمجھانا چاہنا واں اج دنیا اندر جتنے لوگ بے نماز نے بے نمازاں دیاں 4 قسماں نے بے نمازاں دیاں کنیاں قسماں نے بولو ذرا 4 تساں نا مسئلہ میں ہوں خطبے اے جمعہ تانوں بیان کر رہا ہاں جمعہ ہو جائے گا تسی گھر جاؤ گے تساں نا ایک چیز تے غور کرنا ہے
وہ مولانا صاحب نے سانو ایک پیغام دیتا ہے بے نماز دیاں کنیاں قسموں دیاں 4 غور تسا پتہ کی کرنا ہے اے میرے مامے دا پتر ہے نماز نہیں پڑھدا اے میرے چاچے دا پتر ہے نماز نہیں پڑھدا اے میرے تائے دا پتر ہے نماز نہیں پڑھدا اے میری خالہ دا پتر ہے نماز نہیں پڑھدا اے میرا سکا بھائی ہے نماز نہیں پڑھدا اے میرا ہمسایہ ہے نماز نہیں پڑھدا تساں غور کرنا ہے اس بندے دا تعلق کیڑی قسم دے نال ہے اس چیز تے غور کرنا ہے اس بندے دا تعلق کیڑی قسم دے نال ہے جدو تسی غور کرو گے نا تو انہوں ضرور نتیجہ لبے گا اے قسمہ 4 میں بیان کر رہا ماں تساں آپ پہ ہی لب لینیاں نے غور تساں کرنا ہے توجہ پہلی قسم بے نمازاں دی نبی پاک فرماندے نے بے نماز بندہ جائے گا جہنم اندر فرعون دے نال بے نماز فرعون دے نال فرعون و اللہ پاک نے کرسی عطا کی تھی فرعون و اللہ پاک نے بادشاہ عطا کی تھی فرعون و اللہ پاک نے عہدہ عطا کیتا ہے جیڑا بندہ عہدے دی وجہ تو نماز چھوڑ دے وے پہلی قسم بے کئی لوگ ایسے نے جڑے پہلے نماز پڑھ دے سن آج اللہ پاک نے عہدہ دے دیتا ہے آج بے نماز نے کل تک اعتکاف بندے سن مسیتے آندے سن آج ماڑی جی نوکری لگ گئی ہے کتے عہدہ مل گیا ہے کوئی کرسی مل گئی ایم پی اے ایم این اے بن گیا ہے ہن پوری طرح سلام لینا بھی برداشت گوارا نہیں کردا انج کر کے 2 انگلاں نال ہاتھ ٹچ کردا ہے پوری طرح سلام بھی نہیں لیندا اینوں نشہ چڑھیا کیدا کرسی دا نشہ چڑھیا ہے عہدے دا نشہ چڑھیا ہے کئی لوگ ایسے نے پہلی قسم بے نمازاں دی جڑے نماز چھوڑ بیٹھے نے کرسی دے نشے اندر آ کر کے عہدے دے نشے اندر آ کر کے یہ پہلی قسم ہے تو سا غور کرنا ہے بے نماز بندہ جائے گا جہنم اندر فرعون دے نال جنہ لوگاں نے کرسی دی وجہ تو نماز چھوڑ دیتی یہ لوگ جان گے جہنم اندر فرعون دے نال دوسری قسم بے نمازاں دی نبی پاک فرماندے نے بے نماز بندہ قارون دے نال قارون اللہ پاک نے دولتاں تاں کیتیاں انہوں دولتاں دا نشہ چڑھ گیا ہے دولتاں دا نشہ چڑھیا ہے کیویں دا نشہ چڑھیا ہے اس نو انج دا نشہ چڑھیا ہے یہ آندہ سب کچھ میرا ہے ساریاں دولتاں میریاں میں اپنے تجربے نال کمائیاں میں اپنی حکمت تے کاراگری نال کمائیاں نے دولتاں اللہ پاک نے دا نشہ پتہ کی ملایا ہے نبی پاک فرماندے نے اللہ نے قارون نو سڑے خزانیاں زمین دھنسا دیتا ہے آج بھی وہ زمین دے اندر دھنس رہا ہے قیامت تک زمین دھنستا ہی چلا جائے گا یہ اللہ نے انہوں عذاب دیتا ہے قارون دے نال بے نماز بندہ قارون دے نال ایسے لوگ کئی لوگ ایسے دوجی قسم بے نمازاں دی کل تک نمازی سن آج اللہ پاک نے ٹھیا چلا دیتا ہے کاروبار چل گیا ہے تجارت چمک گئی کوئی بچہ باہر چلا گیا ہے کوئی امریکہ اندر چلا گیا ہے کوئی یورپ دے کسی ملک اندر چلا گیا ہے کوئی سعودی ہن ڈالر ریال آن لگ گئے نا ہن نماز بھول گئی ہن سجدے بھول گئے ہن مسجد بھول گئی ہن اللہ دے در تے آنا بھول گیا ہے ہن اینوں نشہ چڑھے ہویا ہے مچھ نو وٹ دے کر کے رکھدا ہے اپنی پاور بنا کے رکھدا ہے روب دب دبا ہر وقت پسٹل اپنے کول رکھدا ہے پتہ چلے دے کول 4 روپیاں دا ہے جناب چودھری 4 روپیاں دا حضرات محترم جنوں نشہ چڑھیا دولت دا جنوں نشہ چڑھیا پیسے دا جنوں نشہ چڑھیا جناب مال دا جڑا بندہ مال دے نشے اندر آ کے کل تک نمازی سی باپے دا نمازی دادا دا نمازی سی اج جنوں اللہ پاک نے دولتاں دے دتیاں یہ نماز چھوڑ بیٹھا ہے جڑا بندہ نماز چھوڑ دیندا ہے دولت دی وجہ تو پیسے دی وجہ تو ایک قیامت وال دن جہنم اندر قارون دے نال ہوئے گا انہوں سنگت پڑوس ملے گا تے قارون دا جتھے قارون نے جلنا ہے اتھے اس بے نماز نے جلنا ہے جتھے فرعون نے جلنا ہے اتھے اس بے نماز نے جہنم اندر جانا ہے تیجی قسم نبی پاک فرماندے نے بے نماز بندہ حامان دے نال حامان فرعون دا وزیر ہے وزیراں نو کم بڑے ہون وزیر مصروف ہوندے نے وزیراں نو کم بڑے ہوندے نے جڑا بندہ نماز چھوڑ دے تیجی قسم بے نمازاں دی جڑا بندہ نماز چھوڑ دیندا ہے کدی وجہ تو مصروفیت دی وجہ تو کم کاج دی وجہ تو مولانا مینوں ٹائم ہی نہیں لگدا نماز پڑھن دا میرا پلال اتنا لمبا ہے مولوی جی میرے مال ڈنگر اتنے سارے نے میرے سر پیڑاں اتنیاں نے مینوں ٹائم ہی نہیں لگدا مسیتے کئی بندے پتہ کی کہندے نے مولانا مینوں تے مرن دا ٹائم نہیں تسی نماز دی گل کردے ہو اتھوں تک کفر بول جاندے نے لوگ
سانو مرن دا ٹائم نہیں، تسی نماز دی گل کر۔ اللہ دے بندے جے دن موت والا فرشتہ آیا پھر وینیا تینوں ٹائم لگدا کہ نہیں؟ سارے ٹائم پھر موت واسطے ہون گے، جدو آئے گا موت والا فرشتہ پھر لے کر کے جائے گا۔ حضرات محترم جڑا بندہ مصروفیت دی وجہ تو، جڑا بندہ مصروفیت دی وجہ تو، کم کاج دی وجہ تو، نوکری دی وجہ تو، پٹھے کٹھے دی وجہ تو نماز چھوڑ دیندا ہے، یہ جائے گا جہنم اندر حامان دے نال۔ کئی لوگ آندے مولانا میری نوکری انج دی ہے، میں سمجھ نہیں آندی، چھٹی نہیں لبدی نماز دی۔ بھائی تو وہ نوکری چھڈ دے، تو کوئی اور کام کر لے۔ ضروری ہے تو وہی نوکری کرنی جڑی تیری نماز وچ خلل پیدا کرے؟ اتھے فروٹ دی ریڑھی لا لے نا، وہ نوکری چھڈ دے، کوئی اور کام کر لے۔ یہ ضروری تے نہیں تو وہی نوکری کرنی جڑی نماز وچ خلل پیدا کرے۔ حضرات محترم جڑا کئی بیویاں آندیاں نے سانو ٹائم ہی نہیں لگدا جی، صبح ناشتہ بناؤ، پھر گھر دی صفائی کرو، پھر برتن مانجو، پھر جناب کپڑے دھوو، پھر دوپہر دے کھانے دی تیاری، پھر کوئی نہ کوئی مہمان آ گیا ہے، پھر شام دے کھانے، سانو ٹائم ہی نہیں لگدا نماز پڑھن دا۔ میری اماواں تے بہناں بھی سن رہیاں نے، جیڑی میری ماں بہن بیٹی بھی ہے جناب نماز چھوڑ دی ہے مصروفیت دی وجہ تو، کم کاج دی وجہ تو، جناب مصروفیت دی وجہ تو، برتن مانجن دی وجہ تو، صفائی کرن دی وجہ تو، جڑا میرا ویر دوست نماز چھوڑدا ہے پٹھے کٹھے دی وجہ تو، دیہاڑی مزدوری دی وجہ تو، مصروفیت دی وجہ تو، ایسا بندہ جائے گا جہنم اندر۔ ایدی سنگت انہوں ملے گی حامان دے نال، انہوں سنگت ملے گی حامان دے نال، انہوں پڑوس ملے گا حامان دے نال۔ حضرات محترم چوتھی قسم بے نمازاں دی نبی پاک فرماتے نے بے نماز بندہ ابئی بن خلف دے نال جائے گا، ابئی بن خلف دے نال۔ چوتھی قسم بے نمازاں دی تسی کی کر دے ہو جی؟ میں مولوی جی کچھ بھی نہیں کردا۔ کوئی نوکری کر دے ہو؟ نہیں جی نوکری بھی کوئی نہیں۔ اچھا کوئی زمین مربع تواڈا؟ نہیں مولوی جی زمین مربع بھی کوئی نہیں۔ اچھا کوئی ڈنگر شنگر رکھے جے؟ کی کر دے ہو؟ نہیں مولوی جی ڈنگر بھی کوئی نہیں رکھے۔ کوئی دیہاڑی دپا کر دے ہو؟ نہیں مولوی جی میں دیہاڑی دپا بھی کوئی نہیں کردا۔ اچھا کوئی دکان پائی جے؟ نہیں مولوی جی میری دکان بھی کوئی نہیں۔ تے کردے کی ہو؟ پڑھ دے ہو؟ نہیں جی مولوی جی میں پڑھدا بھی کوئی نہیں۔ کردے کی ہو؟ بس میں ویلا ہی رہنا۔ ویلا سمجھ دو، کوئی کام کاج نہیں، کوئی مصروفیت۔ ساڈے معاشرے ایک طبقہ انج دا بھی ہے، کچھ ہر گھر کچھ نہ کچھ انج دے نیلے موجود ہوندے نے جڑے روٹیاں کھادی جاندے نے، کام کاج کوئی نہیں، کہ ہر گھر نیلے انج دے موجود نے۔ کچھ بیبیاں کچھ مرد انج دے ہویا کردے نے۔ توجہ حضرات محترم، میں کچھ بھی نہیں کردا، نہ نوکری، نہ زمین مربع، نہ پیسہ دولت، نہ کوئی مصروفیت، تے تسی نماز کیوں نہیں پڑھ دے؟ ویسے توجہ ہے، ویسے مصروفیت بھی کوئی نہیں، کام کاج بھی کوئی نہیں، مال ڈنگر بھی کوئی نہیں، نوکری بھی کوئی نہیں، پڑھائی بھی کوئی نہیں، تے پیسہ بھی کوئی نہیں، بھوکا بدماش ہے، نماز نہیں پڑھدا ویسے۔ تے جدو تسی نماز پڑھن آ رہے ہو نا، یہ انج دا بندہ ہے جڑا تانوں ہر چوک وچ ملے گا۔ تساں غور کرنا ہے، جڑا چوک وچ کھڑا ہوئے نا ویلا، بس ایویں موبائل نو چلائی جائے، انگلا ماری جائے، تساں سجے کھبے ویکھنا کوئی، تساں انگلی دا اشارہ کرنا ہے، یہ وہی ہے جڑا مولوی ہوری دس رہے سن ہیں۔ یہ تانوں ہر چوک وچ ملے گا، یہ تانوں ہر چرست وچ ملے گا یہ بندہ۔ حضرات محترم جڑا بندہ ویسے نماز چھوڑ دے وے، یہ جائے گا ابئی بن خلف دے نال جہنم اندر۔ چار کافراں دا ذکر کیتا نبی پاک نے۔ لوگو اللہ دی قسم ہے، نسل بچانا چاہندے ہو، اصل بچانا چاہندے ہو، اللہ دا واسطہ جے نماز پڑھو۔ نماز اج نمازی زیادہ نے، مسجداں تھوڑیاں نے۔ اللہ دی قسم لوگ نماز واسطے آن نا، مسجداں تھوڑیاں نے، لوگ زیادہ نے۔ اچھا ایک گل مینوں دسو یار، عید والے دن گراؤنڈ بھر دن یا نہیں؟ بولو ذرا، گراؤنڈ بھر جاندے نے نمازیاں نا۔ یہ نمازی کتھوں آندے نے؟ یہ کوئی آسمان تو فرشتے اترتے ہیں؟ نہیں، یہ ساڑھے ہی دوست، ساڑھے ویر، ساڑھے رشتہ دار، یہ ساڑھے ہی دوست ہوندے نے نا جڑے عید پڑھن آندے نے۔ یہ مطلب ہے جی اے لوگ سارے مسیتے آن تے پھر مسجداں بھی بھر دیاں نے۔ جی گراؤنڈ بھر سکتے ہیں تو مسجد کیوں نہیں بھر سکتی؟ حضرات محترم مزے دی گل تانوں دسیے، جڑے لوگ عید پڑھن جاندے نے نا، وہ نماز سمجھ کے نہیں جاندے، نماز سمجھ کے عید دی نماز نہیں پڑھ دے۔
عید نو نماز سمجھ کے نہیں پڑھتے، جے نماز سمجھ کے پڑھتے ہوندے فجر دی نماز تے آندے، زور دی نماز تے آندے، عصر دی نماز تے آندے، مغرب تے آندے، عشاء تے آندے، کسے نہ کسے نماز تانوں نظر آندے۔ جڑے عید واسطے نکلدے نے پتہ کیوں؟ اپنا سوٹ بوٹ وکھان واسطے آندے نے، اپنا سوٹ بوٹ پتہ چلے میرا کرنڈی دا سوٹ کیویں دا ہے، میری گھڑی کیویں دی، میری جُتی کیویں، اے اپنی ٹیش میش وکھان آندا ہے، اے نماز سمجھ کے نہیں آندا۔ جنہیں نماز سمجھ کے آنا اللہ دے گھر مسجد اندر آئے گا۔ ایک حدیث سنا کے بات ختم کرنا چاہنا، میرے خیال اچنا جنہیں بھی تسی بندے بیٹھے ہو نا، اللہ دی قسم ہے تواڈے چ کوئی بندہ بھی نبینا نہیں ہے۔ میں جنہ بندے نو دیکھ رہا ہوں نا، کوئی بھی نبینا نہیں۔ اس حدیث نو نا بڑی توجہ دے نال تساں سننا ہے، ماما بہن آگے بھی گزارش ہے، بڑی توجہ کرنی ہے حدیث پاک تے۔ میرے کول مواد بہت ہے لیکن میں تانوں کسی ازمائش وچ نہیں پانا چاہتا، صرف یہ حدیث سنا کے بات ختم کرنا۔ توجہ، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ایک دفعہ بیٹھے، ایک نبینا شخص آ گیا ہے، آ کر کے عرض کردا ہے سونے محبوب جی میرے کول 8 عذر نے۔ کنے عذر؟ 8 عذر۔ اللہ دے نبی جی میرے کول 8 عذر نے، میری گل سنو۔ فرمایا 10 پروانیاں کی کہنا چاہنا ہے؟ اللہ دے نبی جی پہلا عذر، میں اکھاں تو نبی ناواں۔ اللہ دے نبی جی میرے کو اکھاں دی بینائی کوئی نہیں، اکھاں دی روشنی کوئی نہیں، میں اکھاں تو نبی ناواں، پہلا عذر۔ دوجا عذر نبی پاک جی میری اولاد بھی کوئی نہیں، میرے بچے بھی کوئی نہیں۔ تیسرا عذر اے اللہ دے محبوب پیغمبر میرا گھر مسجد تو دور ہے، میرا گھر مسجد تو دور ہے۔ چوتھا عذر اے اللہ دے محبوب پیغمبر میریاں ہڈیاں بھی کمزور ہو چکیاں نے۔ پنجواں عذر نبی پاک جی مدینے دے اندر راستہ بھی ہموار نہیں، پتھریلی زمینیں، اونچی نیویں جگہ ہے، مینوں تھوڑا لگدا ہے میں گر جانا وا۔ چھٹا عذر اللہ دے محبوب پیغمبر مینوں مسجد وچ لے آن والا بھی کوئی نہیں۔ ستواں عذر اللہ دے پیغمبر رات نوں درندے مدینے چ داخل ہو جاندے، مینوں ڈر بھی لگدا ہے کوئی درندہ میرے نال مذاق نہ کر جائے، مینوں چیر پھاڑ نہ جائے۔ اٹھواں عذر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے چہرے تے کانٹے دار جھاڑیاں لگ جاندیاں نے، میرا چہرہ بھی، میں نبینا آدمیاں پتہ چلدا نہیں، چلدیاں جھاڑی وچ وج جانا وا، میرا چہرہ زخمی ہو جاندا ہے۔ اللہ دے نبی نے 8 عذر سنے۔ صحابی آندا محبوبا میری اکھاں کوئی نہیں، اکھاں والو اس بندے دی گل سنو۔ محبوبا میری اولاد کوئی نہیں، اولاداں والو دی گل سنو۔ اللہ دے پیغمبر میرا گھر مسجد تو دور ہے، جنہاں نو اللہ پاک نے مسجد دے گھر قریب عطا کیتا ہے، دکان مسجد دے قریب ہے، مکان مسجد دے قریب ہے، گھر مسجد دے قریب ہے، محلے اندر مسجد موجود ہے۔ اللہ دے نبی جی میرا گھر مسجد تو دور ہے، محبوبہ مینوں مسجد اندر لے آن والا بھی کوئی نہیں، اللہ دے پیغمبر میری اولاد بھی کوئی نہیں، راستہ بھی ہموار نہیں، آج تے سولنگ لگن کنکریٹ ہوئی ہے، آج تے راستے دا بھی مسئلہ کوئی نہیں، اللہ دے نبی کانٹے دار جھاڑیاں بھی نے، آج تے راستہ بالکل صاف ہے۔ محبوبہ میرے 8 عذر نے۔ فرمایا کہنا کی چاہنا میرے صحابی؟ اللہ دے نبی جی مینوں 2 نمازاں، فجر دی نماز تے عشاء دی نماز گھر پڑھن دی اجازت دے، چھٹی نہیں منگی یا رسول اللہ میں پڑھ نہیں سکتا، نہیں، اللہ دے نبی یہ 2 نمازاں میں اپنے گھر پڑھدا رہاں گا، مینوں اجازت دے دیو۔ اللہ دے نبی فرماندے نے حل یسمع النداء، اے میرے صحابی کیا تیرے تک اذان دی آواز آندی ہے؟ حل یسمع النداء، حل یسمع النداء، اذان دی آواز تیرے گھر پہنچ دی ہے؟ جی ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے گھر اذان دی آواز آندی ہے۔ نبی پاک فرماندے نے جڑا اذان دی آواز سنے میں محمد انہوں گھر نماز پڑھن دی اجازت نہیں دے سکتا۔ 8 عذر نے، 8 عذر، اکھاں تو نبینا ہے، اولاد کوئی نہیں، گھر دور ہے، راستہ ہموار نہیں۔ فرمایا جدے گھر اذان دی آواز جاوے میں محمد انہوں گھر نماز پڑھن دی اجازت دیندا نہیں۔ صحابی دی محبت ویکھو، صحابی نے نہیں آکھیا ساڈے طرح
भाई या रसूल अल्लाह सल्लम फिर कोशिश करांगा, फिर वेखांगा, जे कोई ले आया तो फिर आ जावांगा, जे कोई सबब लग गया तो हाँ नहीं नहीं। सहाबी दी मुहब्बत अल्लाह ने सहाबा नूं एवें नहीं मकाम दे दिता, सहाबा नूं जींदे जी अल्लाह ने जेब विच टिकट एवें नहीं पा दिते। सहाबी दी मुहब्बत देखो, सही बुखारी दी हदीस है, सहाबियां दा महबूब सोहणिया जे तुसीं मैंने घर नमाज पढ़न दी इजाजत नहीं ना देंदे, अज तो बाद मैं बिस्तर मसीते लावांगा ते फजर दा अजान आप दिया करा। सही बुखारी च हदीस है, फरमाया जदों मेरा अब्दुल्ला अजान देवे, बिलाल अजान देवे, बिलाल सहरी दी अजान देंदा सी, जदों बिलाल अजान देवे उदों सहरी कर लिया करो, जदों मेरा अब्दुल्ला अजान देवे उदों सहरी बंद कर दिता करो। लोगो अल्लाह दा वास्ता जे अपने बच्चों को कंट्रोल करो। ए छोटी उम्र है बच्चों नमाजी बना, जो छोटे होंगे ने उदों असीं तवज्जो नहीं करते, जो वड्डे हो जाते हैं मौलवी जी दुआ करो, मैनू जूत भी फेरते ने, नमाज भी नहीं पढ़ते, मेरा ख्याल भी नहीं करते। वो भाई जिहड़ा टाइम है ना ए छोटी उम्र अंदर इन्हां बच्चों मसीते लैके आओ, ये छोटे होंदे नमाज पढ़नगे ना इन्हां दी आदत बन जाएगी, जो वड्डे होणगे यही नमाज इन्हां दी इबादत बन जाएगी। अल्लाह पाक सानू 5 वक्त का नमाजी बना दे, अल्लाह नमाज की हालत विच मौत अता करे, अल्लाह मरदे दम तक नमाज की तौफीक अता करे। वो लोगों साडे नबी जो दुनिया तो जा रहे सी ना, आखिरी गल केड़ी कीती? अस्सलात अस्सलात। ऐ मेरी उम्मत दे लोगो नमाज नू संभाल के रखिया जे, नमाज का ख्याल करे जे, नमाज ते तवज्जो करे जे। ऐ बाबा 200 साल की उम्र च मरे ना ते जांदियां जांदियां कवे पुत्रा फलां नूं मेरे जनाजे च ना आण देवी, ये लड़ पैंदा है, पिस्टल कढ लैंदा है, बदमाश बन जांदा है। इस बंदे नूं मैं बाप की चारपाई के नेड़े नहीं लगन देना, मेरे बाप की वसीयत सी, मेरे बाप ने इंज किया सी। तो साडे नबी कह रहे ने, सारी उम्मत दे रूहानी बाप कह रहे ने, मेरी उम्मत दे लोगों नमाज का ख्याल करे जे।